امی جی۔ ہاں جی بیٹے۔ اج اپنے دھیاں پتراں نوں کی پیغام دینا جی؟ پت، اج میں اپنے دھیاں پتراں نوں پیغام ایہہ دینا چاہوں گی۔ جی امی جی۔ کہ اپنیاں دھیاں نوں تاں لوکی سمجھاؤندے آ نا۔ ہاں جی۔ کہ پت نیویں نظر نہ دیکھیو۔ ہاں جی۔ پت کوئی برا کم نہ کریو۔ ہاں جی۔ ساڈی عزت نہ پٹ ہو جاوے۔ ہاں جی۔ تے پت اپنے پتاں نوں وی سمجھاؤ۔ جی۔ جے پت ٹھیک ہو گئے تاں سبھ کجھ ٹھیک ہو گیا۔ ہاں جی۔ پتاں نوں ایہہ سمجھاؤ، جداں دیاں تہاڈیاں بھیناں، ایداں دیاں لوکاں دیاں بھیناں وی۔ جی امی جی۔ کہ جو تہاڈیاں دھیاں، اوہناں دیاں وی اوداں دی عزت اک جیہی ہوندی اے۔ جی امی جی۔ اپنی نظر نیویں رکھیا کرو، لوکاں دیاں دھیاں بھیناں والاں نوں نہ دیکھیا کرو۔ ہاں جی۔ کہ پت سبھ توں پہلے پنڈاں دے وچ رواج ایہہ ہوندا سی۔ جی امی جی۔ کہ جتھوں دی دھی بھین نے لنگھنا، اوس بازار وچ لوکی منڈے لنگھدے نہیں سی ہوندے۔ جی امی جی۔ کہنا ایہہ کڑیاں دا رستہ آ۔ ہاں جی۔ عورتاں دا رستہ آ۔ تھڑیاں دے اتے بندے بیٹھے ہونے، ساریاں نے نیویں پا لینی، کہنا ساڈی بھین جاندی آ، ہن ہسیو بولیو نہ۔ جی امی جی۔ کہ پت جداں دی تہاڈی عزت وا، اوداں دی کسے دی وی اوداں دی عزت وا۔ جی امی جی، اج کل تے کزن بن گئے جی۔ اج کل تاں کزن بن گئے، اگے بھین کہندے سی، بھرا کہندے سی، ہن کزن بن گئے۔ اگے تائے دی دھی بھین۔ ہاں، اگے تائے دھی اوہنوں بھین کہنا، چاچے دی دھی نوں بھین کہنا، مامے دی دھی نوں بھین کہنا۔ ہن کہندے جی ساڈی کزن وا۔ ہاں جی۔ تسیں نا کسے جد پت سمجھ گئے نا، ہاں جی۔ اچھے رستے تر پئے۔ جی امی جی۔ تے فیر کوئی خطرہ نہیں، کجھ وی نہیں ہو سکدا، دھیاں نوں کجھ وی نہیں ہو سکدا۔ جی امی جی۔ اپنے پتاں دی حفاظت رکھو، اپنے پتاں نوں تسیں ہر وقت ڈانٹو۔ ہاں جی۔ کہ پت برا کم نہیں کرنا۔ ہاں جی۔ برے کماں دا برا نتیجہ ملدا آ۔ جی امی جی۔ ماں باپ دے اتے بڑے بڑے قہر آ جاندے آ۔ جی امی جی۔ اگے پنڈاں دے وچ جے کوئی بچہ غلط کم کردا سی نا، ہاں جی۔ اکٹھی پنچایت بہہ جاندی سیگی۔ جی امی جی۔ تے بیٹھ کے کہندے سی، "ایہدے پاوو چھتراں دا ہار۔ جی امی جی۔ ایہنے کیوں برا کم کیتا؟ بہاوو کھوتے تے ایہنوں۔ ایہنوں بٹھا لو کھوتے دی پچھاڑی والاں نوں، پیر کر کے، منہ کر کے بٹھال دینا۔" کالا منہ کر کے کھوتے دے۔ کالا منہ کر کے، فیر اوہدے چھتر مارنے۔ جی امی جی۔ تے دنیا دے وچ ایہہ کم نہیں سی ہوندا۔ جی امی جی۔ جے کسے ہن کڑیاں نوں ہی کہندے آ جی کہ کڑیاں ٹھیک ہو جان جی۔ ہاں، کڑیاں ٹھیک ہو جان جی، کڑیاں خراب آ، کڑیاں خراب آ۔ جے پت چنگا ہووے تاں دھیاں خراب نہیں ہو سکدیاں۔ جی، جی، امی جی۔ ایہہ دیکھ کے منڈے خراب آ تاں کڑیاں خراب ہوندیاں۔ جی، جی، باقی جے کسے دی عزت دی حفاظت کرنی، اپنی عزت دی اللہ تعالیٰ نے حفاظت کرنی جی۔ ہاں جی۔ تے ویڈیو ساڈی چنگی لگی آ تے لائک، کمنٹ، شیئر ضرور کریو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ جی۔